فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان دا جاواں۔ لاہور والیو، اردہ گرفتوان والیو، آج دا پیغام بڑی محبت نال اپنے دل و دماغ دے نوٹ کر کے لے جاؤ۔ اور میں پیغام دینا چاہنا، اونا فیملیاں نو دینا چاہنا، اونا خانداناں نو دینا چاہنا، اونا اپنیاں بہناں تے اپنیاں ماواں تے اپنے ویرانوں دینا جانا جتھے جناب والا جے اولاد نہ ہوئے، شادی تو بعد اولاد کوئی نہیں، کوئی آندہ ہے فلاں قبر تے لگے جاؤ، کوئی آندہ ہے فلاں درخت کو لگے جاؤ، کوئی آندہ ہے فلاں پتھر کو لگے جاؤ، کوئی آندہ فلاں دربار تے لگے جاؤ، فلاں گدی تے لگے جاؤ، کوئی آندہ فلاں دربار تے جا کے اس عورت نو ایک مہینہ کلیاں چھڑ کے آ جاؤ، پھر ویکھیا جے اولاد ہو جائے گی۔ کوئی آندہ جناب اے فلاں چڑھاوے چڑھا دیو، اے فلاں چھلے پالو، تویز پالو، تاگے بن لو، اے فلاں کام کر لو۔ اپنے اپنے جناب ٹوٹ کے تے نسخے ہر بندہ مشورے دیندہ ہے۔ یاد رکھیے اس بات نو ذہن دے اندر رکھیں گے، میں پوری امت مسلمانوں اس گل دا پیغام دینا چاہنا، خصوصاً میری ماں بہن چیز نو نوٹ کر لے۔ جدوں بھی کوئی آکھے نا اولاد کوئی نہیں، انہوں ایت پڑھ کے سنا دیو، جی جناب والا اولاد کوئی نہیں جے فلاں کام کر لو، اولاد کوئی نہیں جے فلاں جگہ تے چڑھاوے چڑھاؤ۔ یاد رکھیے میں فرقہ وریت دی گل کرم دا قائل نہیں، اس گل نو تے ہر سمجھدار سیانا بندہ سمجھ دے، ہر انسان اس گل نو سمجھدار بندہ، سنت تے عمل کرنے والا بندہ، حدیث تے قرآن نو پڑھنے والا بندہ اس گل نو سمجھ دے کہ اولاد دیندہ ہے تے رحمان دیندہ ہے۔ سنیے نا قرآن پاک سنیے ذرا، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ سبحان اللہ سبحان اللہ۔ دھیان کرے آج ترجمے تے غور کرنا اور اے رولے مکا لو، اے پلیکھے دور کر لو، اپنے دلان دی تسلی کر لو۔ اے تسلیاں کون دیندے پیا؟ اور میرا رحمان دیندے پیا، اپنے بندیاں نو دیندے پیا۔ فرمایا للہ ملک السماوات والارض، فرمایا دنیا والیو
کائنات دے لوکو فرمایا زمین و آسمان دا مالک اللہ ہے زمین نو بنان والا آسمان نو بنان والا ہر چیز نو پیدا کرنے والا میرا رحمان ہے فرمایا او جنوں چاہے اولاد دے دے اور جنوں چاہے پیدا کر دے وے اور جنوں چاہے بیٹیاں عطا کر دے اور جنوں چاہے بیٹے عطا کر دے اور جنوں چاہے تے کچھ بھی نہ عطا کرے اے او دے اختیارات نے اے او دے جناب اختیارات نے انہوں کون بجھن والا ہے انہوں کون روکن تے ٹوکن والا ہے تیار کرے آجے اے تے گل زیم دے اندر آ گئی نا کیونکہ قرآن دے بیا فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور فرمایا اے بیٹیاں بیٹے اور رحمان جنوں چاہے عطا کر دے جنوں چاہے محروم کر دے اے او دیاں مرضیاں نے دھیان کریا دے اور جان دے او لاہور والیو ایتھے جناب والا اور بڑی بڑی ایسی دنیایں بڑے بڑے جوڑے ایسے نے جنہوں شادیاں نو کنے کنے سال ہو گئے نے رب نے اولاد جیسا مٹھا میوہ نہیں دیتا نہ کوئی پوت دیتا ہے تے نہ کوئی دھی عطا کیتی ہے ہائے ہائے انہاں نو پوچھیا کرو اے میوہ کیسا ہویا کر دے دھیان کرے آنے آئیے میں محبت نال کہنا چاہنا اوے اولاد نیک ہوئے نا تے اولاد اکھاں دا نور بن جاندی ہے اولاد نیک ہوئے نا اور دل دا سکون بن جاندی ہے اولاد نیک ہوئے نا روح دی ٹھنڈک بن جاندی ہے اولاد نیک ہوئے نا بڑھاپے دا سہارا بن جاندی ہے اولاد نیک ہوئے نا تے ماں دی آنکھ دی ٹھنڈک بن جاندی ہے اولاد نیک ہوئے نا تے بڑھاپے دی لاٹھی بن جاندی ہے اولاد نیک ہوئے نا تے جناب ماں باپ تے بڑھاپے دے اندر خدمت گزار بن جاندی ہے اولاد نیک ہوئے تے دنیا آخرت دی کامیابی دا سامان بھی بن جاندی ہے تے جے اولاد پیڑی نکل آوے جے اولاد نا فرمان نکل آئے تے یاد رکھو بڑے بڑے جناب مودے جا بیندے نے تباہ ہو جاندے نے اور دنیا آخرت دیاں تے بات دیاں گلان دنیا تباہ کر بیندے نے جے اولاد جناب نا فرمان ہو جائے دھیان کرے آجے ذرا غور کرے آجے قرآن اندے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا اور لاہور دے جوانوں تے بوڑھیوں تے میری اماں تے بہنوں اس آیت نو یاد کر کے لے جاؤ اور پڑھ دیا کرو جتے بھی کو رولا پان لگے نا نہیں میری بہنا جے تیری ساس تینوں مینا مارے تیرے وال اولاد کوئی نہیں دے انہوں جواب نہ دے بلکہ قرآن دی آیت پڑھ دیا کر للہ ملک السماوات والارض یخلق ما یشاء نی میری بہنا جے تیرا خاوند دن وقت میں تینوں فارغ کر دینا کس گل تو فارغ کرنا ہے تیرے وال اولاد کوئی نہیں تے او دے نال لڑنا نہیں بلکہ آکھنا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا تے جے کتے جناب ساس ایک وے تیرے وال تے تیاں ہی تیاں ہوندیاں نے تیرے وال تے جناب پتر ہوندا ہی کوئی نہیں تے لڑنا نہیں چگڑنا نہیں صبر کر کے تے پھر ایت پڑھی جانی تے جے کدے رشتہ دار کیونکہ اکثر ہوندا آلہ دوالا کھلون نہیں دیندا آسے پاسے شریکہ برادری کھلون نہیں دیندی ہوئی تانے تے مینے مار مار کے دل دکھان دینے
انہوں ہی جواب نہیں دینا بلکہ قرآن دیئے آیت پڑھ پڑھ سنائی جانی ہے اے اختیارات دا مالک ہوئے اور لوگو او چاہوے تے بڑے بڑے غریبانوں جناب پتوی دے دے تے دیاں بھی عطا کر دے جتے کھان نو کچھ نہ ہوئے او چاہوے تے بڑیاں بڑیاں ہستیاں نو کچھ نہ دے او چاہوے تے نبیاں نو اولاد نہ دے او چاہوے تے ولیاں نو اولاد نہ دے او چاہوے اوے او رحمان ہے اے او دیاں مرضیاں نے اوے اونوں کون پوچھن والا ہے اونوں کون کہن والا ہے اے تے فلاں ہستی دو اینوں ہی نہیں دی تھی اے او دے اختیارات نے او چاہوے تے بڑے بڑے ولیاں نو نہ دے او چاہوے تے بڑے بڑے علماء نو نہ دے او چاہوے تے محدثین نو نہ دے او دیاں مرضیاں نے